کر یار صدیقت یاری ساڑی ازلا تو ہے یاری کر یار صدیقت یاری ساڑی ازلا تو ہے یاری ہجرت دی رات ہے باری ساڑی ازلا یاری تیرا پہاڑ صدیق اٹھاوے تینوں کوئی تکلیف نہ آوے السلام علیکم الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم وأولو الأرحام بعضهم أولى ببعض في كتاب الله من المؤمنين والمهاجرين إلا أن تفعلوا إلى أوليائكم معروفا
كان ذلك في الكتاب مسطورا۔ سامعین محترم، اللہ احکم الحاکمین کی حمد و ثنا کے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی صاحبوں اور عزیز ساتھیوں، رمضان المبارک دیا بہاراں اللہ دی خاص توفیق اور اس کی رحمت دے نال اسی گزار رہے ہیں، اور اے اللہ دا مہمان بہت دیر دے بعد آ کے بہت جلد ساڈے کولوں رخصت ہو رہے ہیں۔ دعائیں فرماؤ کہ اللہ سانو انہاں دناں اور راتاں دے اندر کچھ اور محنت کرن دی توفیق عطا فرمائے۔ آج 17 رمضان المبارک ہے۔ آج دا دن تاریخ اسلام دے اندر بڑی اہمیت حامل ہے۔ 17 رمضان المبارک نو معرکہ بدر رونما ہویا، اور 17 رمضان المبارک نو ہی فتح مکہ دا واقعہ رونما ہویا، اور پھر 17 رمضان المبارک دا ہی دن ہوئے کہ جس دن میری اور تواڈی اماں جان سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا آپ دا دنیا تو انتقال فرمانا اور دنیا تو رخصت ہونا، اے بھی 17 رمضان المبارک نو ہی واقعہ پیش آیا ہے کہ سیدہ اس دنیا تو 66 سال دی عمر پا کے آپ اس دنیا تو رحلت فرما گئیاں، آپ دنیا دا سفر مکا گئیاں۔ میرے بھائیوں، میرے برادر، میں انشاءاللہ الرحمن حسب وعدہ یہ کوشش کراں گا کہ بڑے اختصار نہ اج دی گفتگو دے اندر سیدہ ماں دی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دا ہی تذکرہ خیر کراں کہ رب العالمین نے ماں دی عائشہ صدیقہ نو اے عظمت اور اے اعزاز اور اے شرف عطا فرمایا کہ ماں دی نبی علیہ السلام دے نکاح دے اندر آئیاں اور ام المومنین دا شرف حاصل کیتا ہے، اور دنیا دے اندر اسی دیکھنے کہ کسے وزیر دی بیوی ہونا یہ بہت بڑا شرف سمجھا جاتا ہے، کسے اعلیٰ حکمران دی بیوی کہلانا یہ بہت بڑا اعزاز سمجھا جاتا ہے، کسے عالم دین دی بیوی ہونا یہ بہت بڑا شرف سمجھا جاتا ہے، کسے صدر، وزیر، مشیر،
وزیر اعلیٰ ایم پی اے ایم ایل اے دی بیگم ہونا یہ بہت بڑا شرف سمجھا جاتا ہے۔ میں قربان جاواں اونا عظیم عورتاں دی عزت عظمت دے کیا کہنے کہ جنہ نال نکاح فرمایا تے محمد مصطفیٰ نے فرمایا ہے صلی اللہ علیہ وسلم۔ او کیسیاں خوش نصیب عورتاں نے کہ جنہ نال خود اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے نکاح فرمایا ہے، اور کیسیاں عظیم او خواتین اسلام نے کہ جنہوں اللہ نے یہ شرف عطا فرمایا کہ اونا محبوب خدا علیہ السلام دے نکاح آ گئیاں نے۔ میرے بھائیوں، میرے برادر، آئیے ذرا اللہ ذوالجلال والاکرام دے قرآن دے الفاظ دے غور فرمانا۔ رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا، اللہ ذوالجلال والاکرام فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، فرمایا النبی اولا بالمؤمنین۔ او سبحان اللہ، ابتدا ہوئی ہے تے جھٹ تانوں بہنا پینا اللہ دے گھر چ تے کم از کم قرآن سن کے سبحان اللہ الحمدللہ اپنی عقیدت دا اپنی محبت دا اظہار فرما دے رہا کرو۔ قرآن میں پڑھنا سبحان اللہ تسی آکھو تاکہ اللہ ذوالجلال والاکرام دیاں رحمتاں اور اس دی مہربانیاں دا نزول ہوندا جائے۔ اللہ ذوالجلال فرماتے ہیں النبی اولا بالمؤمنین، النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم واولو الارحام بعضهم اولا ببعض فی کتاب اللہ من المؤمنین والمہاجرین الا ان تفعلوا الى اولیائکم معروفا کان ذلک فی الکتاب مسطورا۔ اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان فرما رہا ہے، فرمایا النبی اولا بالمؤمنین۔ رب العالمین فرما رہا ہے کہ مومنان آمنہ دے لال علیہ السلام انہاں دیاں جاناں نالوں بھی زیادہ عزیز نے۔ اور اگلی گل وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ۔ نبی دیاں بیویاں سارے مومناں دیاں ماما لگ دیاں نے، نبی دیاں بیویاں مومناں دیاں ماما نے۔ پتہ لگدا جیڑا مومن ماں عائشہ دی ماں لگ دیئے، جیڑا مومن ماں عائشہ دی ماں لگ دیئے، جیڑا مومن سیدہ حفصہ دی ماں لگ دیئے، جیڑا مومن سیدہ ماریا کتیا دی ماں لگ دیئے، جیڑا مومن میرے پاک پیغمبر دیاں ازواج مطہرات دیاں ماما لگ دیاں نے۔ النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ نبی دیاں بیویاں
سارے مومناں دیا ماما لکھ دیا نے اور جامعہ ربانیہ چے آن والے ہو یار ماما دا قدر کرنا چاہیے ماما دی عزت بھی کری دی تے ماما نو گالیاں نہیں کٹی دیا وَأَزْوَاجُهُمْ اللہ نہیں سمجھے آئی سرار اللہ دے قرآن دا ایک اور مقام سے معاف فرمانا سرار میرے پاک پیغمبر علیہ السلام کی ازواج کا تذکرہ قرآن دا ایک اور مقام یا ایوہ النبی یا ایوہ النبی کل ازواجک و بناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما اللہ بے پاک پیغمبر علیہ السلام پہ قرآن نازل ہو رہے ہیں یا ایوہ النبی اے میرے محبوب پیغمبر علیہ السلام کل ازواج کا سونیا اپنیاں بیویاں نو فرما دے اور وَبَنَاتِ کا اپنیاں بیٹیاں نو فرما دے اور وَنِسَاءِ الْمُؤْمِنِينَ مومنہ عورتانو فرما دیونا یدنین علیہن من جلابیبہن جدو اپنے گھراں جو باہر نکلن وہ تو بڑیاں بڑیاں چادراں لے کے نکلے آ کر اپنے چہرے سے اپنا جسم چھپا کے نکلے آ کر اس نال انہاں دی پہچان ہوئے گی اسے بھی اللہ نے میرے پیغمبر دی ازواج کا تذکرہ فرمایا قرآن کا ایک اور مقام سے بات فرمانا اللہ فرماتے ہیں یا ایوہ النبی کل ازواجک اور اے جیڑی آیتاں میں ہون پڑھن لگا اے آیتاں میرے پاک پیغمبر علیہ السلام تے کدو نازل ہوئی ہیں اللہ دے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے حضور دیا نا ساریاں بیویاں آپ بھی ازواج مطہرات اکٹھیاں ہو کے نا اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے کول آئیا کہ آگے عرض کر دیا نے سونے ہو آخر اسی بھی عورتاں با سونے ہو ساڑھے اندر بھی تے دل ہے ویمار سونے ہو سانو کوئی سونا کوئی چاندی کوئی سیورات بنوا کے دیونا سونے آخر اسی بھی عورتاں ما جوے دنیا دی عورتاں نے تے ساڑھا بھی دل کردہ ساڑھے واسطے کوئی سیوراتی بنوا دے اور میرے پاک پیغمبر علیہ السلام نو ایک گل چنگی لگی میرے نبی نو ایک گل چنگی نہ لگی کہ بیویاں نے اے مطالبہ کر دیتا ہے کہ زیورات سونا تے چاندی میرے آقا فرماندے نے میرے گھر دنیا دا مال چنگا ہی نہیں لگدا دنیا تے زیورات مال میں پسند نہیں کردا کہ میرے پاک پیغمبر علیہ السلام نے قسم اٹھا لئیے کہ میں ایک مہینہ اپنے گھر نہیں جاواں گا ایک مہینہ اپنے گھر نہیں جاواں گا میرے آقا علیہ السلام الگ تھلگ حجرے دے اندر آپ تشریف لے گئے ایک مہینہ گزر گیا 29 دن گزر گا تقریباً آمینہ دلال علیہ السلام دے اللہ ذوالجلال نے آسمان تو قرآن نازل فرمایا اللہ فرماتے ہیں یا ایوہ النبی کل ازواجک ان کنتن تردن الحیات الدنیا وزینتہا فتعالیہن أمتعكن وأسرحكن سراحا جميلا
كنتن تردن الله ورسوله والدار الآخرة فإن الله أعد للمحسنات منكن أجرا عظيما. اللہ دے پاک پیغمبر دے قرآن نازل ہو گیا. سونےو اپنی بیویاں نو فرما دیو جے دنیا دا مال چاہدیاں دے میں تانوں مال دیندا جانا تے نال ہی تانوں طلاقاں دیندا جانا. یا تے اللہ رسول نو رکھ لو تے یا دنیا دا مال رکھ لو. اے قرآن دا مقام نازل ہویا نا تے میرے پاک پیغمبر علیہ السلام جس بیوی دے کول سب تو پہلا تشریف لے گئے وہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ. میرے پاک پیغمبر ماں دی عائشہ دے حجرہ پاک دے اندر تشریف لے گئے. آپ نہ گل کرن لگے تے ماں دی کہن لگیاں سونےو گل پہلا میری سن لو. تسی تشریف لے آئے ہو تساں فرمایا سی میں ایک مہینہ گھر نہیں آواں گا تے اج 29 دن ہوئے نے تے تسی اجے ہی تشریف لے کے آ گئے ہو. تے میرے آقا فرماتے نے عائشہ مہینہ کدے 30 دا ہوندا تے کدے 30 دا بھی ہو جاندا. اور واقعہ دانی مورخین آتے نے اے مہینہ پھر 29 دا ہی رہا ہے. اے مہینہ پھر 29 دا ہی رہا ہے. میرے آقا فرماندے نے عائشہ میں اللہ دا پیغام لے کے آیا یا دنیا دا مال رکھ لو یا آمنہ دا لال رکھ لو. ہن جو تہاڈا دل کردا ہے. میرے آقا فرماندے نے عائشہ جذباتی ہو کے جلدی فیصلہ نہ کریے. عائشہ اپنی امی نال اپنے ابو نال مشورہ کر کے فیصلہ کریے تے عرض کر دیاں نے سونےو اے دے وچ امی ابو دے مشورے دی لوڑ ہی کاہدی ہے. اے اللہ دے پیارے نبی ساری کائنات دیاں دولتاں میں تہاڈیاں جُدیاں تو نچھاور کر دیاں گی. سونےا جہان چھڈ دیاں گے پر آمنہ دا لال نہیں چھڈاں گے. پتہ کی آندیاں ہون گیاں 100 بار اسی ہاراسی. سونےو سانو نہیں مال چاہیدا 100 بار اسی ہاراسی تے کریے شکر ربانا. ساٹھی ونڈ محمد آئے تے سرور اچیا شان. لوکاں دی دولت مکدی آخر نو مک جاوے. ساٹھی دولت پاک محمد جو اللہ نال ملا دے. اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام دے آپ دے اللہ دا قرآن نازل ہو رہا ہے. قرآن میں تیری عظمت و قربان جاوا ہے. اللہ فرماتے ہیں یا نساء النبی من یاتی منکن بفاحشۃ مبینۃ یضاعف لها العذاب ضعفین وَكَانَ ذَلِكَ عَلَى اللَّهِ يَسِيرًا. بیویوں تسا چونکہ نبی دیا بیویاں دے اگر تسی کوئی گناہ کرو گیا اگر تسی کوئی نافرمانی کرو گیا تے جویں تہاڈا شان زیادہ ایویں تانوں سزا وی تے دگنی ملے گی. اللہ رب العالمین دا قرآن کہہ رہا یا نساء النبی
اے میرے پیغمبر دیو بیویو لستن کا آہد من النساء اتقیتن فلا تحزن بالقول ویطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی وأقمنا الصلاة وآتينا الزكاة وآتينا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. میرے نبی دیو بیویو تانوں چاہیے کہ تسی تقوی اختیار کرو تانوں اللہ تو ڈرتے رہنا چاہیے تانوں چاہیے اپنے گھراں دے اندر ٹھہرنا اپنے گھر دی چار دیواری وچ رہنا ہے. اللہ ذوالجلال والاکرام نے تیرے پاک پیغمبر علیہ السلام دیا ازواج مطہرات کا تذکرہ فرمایا اور ان ساریاں بیویاں جو ان ازواج مطہرات وچوں ایک نے سیدہ ماں دی عائشہ رضی اللہ تعالی اور میں سمجھنا ایک کرانا صدیق اکبر دا انی عظمت والا انی شان والا ابو بکر دے دل دیا تمناواں عرش والے نے پوریا فرمائیا نے. ابو بکر فرمایا کرتے سن اللہ سونے میرے دل دیا تین آرزواں نے کیڑیاں کیڑیاں عرشاں والے ربا نمبر 1 مال میرا ہوئے آرڈر مصطفیٰ دا ہوئے مال ابو بکر دا ہوئے آرڈر محمد مصطفیٰ دا ہوئے اللہ میں تیرے نبی دے اشارے تو سب کچھ قربان کرتا جاواں اور یہی کے بجائے نا ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام نے نا حضور نے آپ نے چندے دا اعلان فرمایا صحابہ اپنی اپنی ہمت دے مطابق لے کے آ رہے ہیں اپنی اپنی طاقت دے مطابق لے کے آ رہے ہیں کہ میرے آقا علیہ السلام نے نا پہلو عمر نو پوچھیا عمر پہ آ رہے کی لے کے آیا کہنے لگے سونے ہو ادھا سامان گھر چھڈ آیا کہ ادھا لیا کے تواڈے قدماں چ رکھ دیتا ہے. اوے ابو بکر پیارے تو کی لے کے آیا کہنے لگے میں سونیا جھاڑو مار کے جو کچھ لبیا ہے گٹھڑی لیا کے محبوب دیا قدماں وچ رکھ دیتی ہے جو لبیا سب کچھ لیا تواڈے قدماں وچ ڈھیر کر دیتا ہے. ابو بکر دے دل دی تمنا تے آرزو ہے مال میرا ہوئے آرڈر محمد مصطفیٰ دا ہوئے کہ میں سب کچھ قربان کرتا جاواں. ایک اور آرزو ایک اور میری تمنا ابو بکر او کیڑی ہے فرماندے نے اکھا میریاں اور چہرہ مصطفیٰ دا ہوئے تے میں نبی دا چہرہ ہی تکدا جاواں. اکھا میریاں ہو چہرہ مصطفیٰ دا ہوئے کہ بس محبوب دا چہرہ ہی میں تکدا جاواں. اللہ ذوالجلال دی قسم رب نے یہ بھی موقع ابو بکر نو عطا فرمایا جدو غار
سور دے اندر گئے نے نا، غار سور اندر گئے نے، پہلی گل تے آ حاجیاں نو پتہ جڑے لوگ عمرہ کر کے یا حج کر کے آئے نے، غار سور پہاڑی اتنی اونچی ہے، اتنی بلند و بالا پہاڑ ہے، اور جدے تے کلا بندہ کئی گھنٹے لگدے نے، بڑی مشکل نہ چڑھدا ہے۔ میں صدقے جاواں ابو بکر نے مصطفیٰ نو کندھیاں تے اٹھایا تے لے کے چڑھ گیا، غار دے اندر گیا نا۔ ہائے انداز بڑا پیارا ہے، چولی ابو بکر دی تے سر مصطفیٰ دا ہے، سپ ڈنگ مارن دیا، ابو بکر نے پیر ہلایا نہیں کہ محبوب دی نیند نہ خراب ہو جائے۔ ہائے ہائے ابو بکر دے دل دی تمنا پوری ہو گئی ہے، گود صدیق دیئے سار مصطفیٰ دائے، عرشاں تو آواز آندی ہے ابو بکر آج راج راج کے ویخلا، آج ریچان لال ہے، راج راج کے تاکلا آج ریچان لالا، انداز بھی تے بڑا پیار ہے۔ ابو بکر دا چہرہ ٹھان ہوئے، میرے پیغمبر دا چہرہ تان ہوئے، تے ابو بکر راج راج کے تک رہا ہے۔ سید عطاءاللہ شاہ بخاری رحمت اللہ علیہ فرمایا کرتے سن، ابو بکر دی گود اندر مصطفیٰ دا سر اینج لگتا ہوئے گا جویں ریل وچ اللہ دا قرآن کھلیا۔ ابو بکر دی گود اندر مصطفیٰ دا سر اینج لگتا ہوئے گا جویں ریل وچ قرآن کھلیا ہوندا۔ سبحان اللہ۔ ابو بکر دی ایک اور بھی تمنا دل دی پیاریا او کیڑی عرض کر دینے سونےو، ابو بکر دے دل دی خواہش میں کہ بیٹی صدیق دی ہوئے تے بیوی مصطفیٰ دی ہوئے، بیٹی صدیق دی ہوئے تے بیوی محمد مصطفیٰ دی ہوئے صلی اللہ علیہ وسلم۔ اللہ ذوالجلال نے پھر وہی موقع لے آندا ہے، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے میں اجے حضور دا نکاح نہیں ہویا، حضور فرماندے نے جدوں ماں جی دا نکاح میرے آقا نال ہویا، آپ فرماندے نے عائشہ اجے تو میرے نکاح وچ نہیں سے آئی، 3 راتاں، کنی راتاں؟ 3 راتاں جبریل ایک ریشمی کپڑے دے اندر، ایک ریشمی دوپٹے دے اندر اینج کر کے نا تے ایک تصویر اینج ریشمی دوپٹے اندر رکھ کے لے آندا تے آ کے نا آندا سونیا آ تصویر ویکھو، آ تواڈی دنیا وچ بھی بیوی ہوئے گی، تواڈی جنت وچ بھی بیوی ہوئے گی۔ میرے آقا فرماندے نے عائشہ میں جدوں اینج کپڑے دیاں تیواں کھولدا نا کہ میں او تصویر کٹ کے پھیندا تے او تصویر تے تیری ہوندی، عائشہ او تصویر میں جدوں تکدا نا عائشہ او تصویر تے تیری ہوندی سی۔ پتہ لگدا میرے پاک پیغمبر علیہ السلام نال مہدی عائشہ دا نکاح کسے ابو بکر دی مرضی نال نہیں ہویا، میرے پیغمبر دا ماں جی دا نکاح جیڑا یہ جناب صدیق دی مرضی نال نہیں ہویا، سیدہ ام رومان دی مرضی نال نہیں ہویا، جناب ابو قحافہ دی مرضی نال نہیں ہویا، میرے نبی دی مرضی نال بھی نہیں۔ میں آنا سیدہ نال نکاح میرے پیغمبر دا ہویا تے عرش والے دی مرضی نال ہویا ہے، ڈائریکٹ عرش والے رب دی مرضی شامل حال ہے۔ اللہ اللہ میرے پاک پیغمبر علیہ السلام دے نکاح دے اندر سیدہ عائشہ آزادیاں میں 6 سال دی عمر بخاری دی روایت مطابق جدوں نکاح میرے پاک پیغمبر علیہ السلام نال ہو گیا، 9 سال دی عمر میری تواڈی اماں جان دی جدوں رشدی ہو
ہو گئی ہے، عمر تھوڑی ہے، پر اللہ نے ماں عائشہ صدیقہ کو عظمت بڑی عطا فرمائی ہے۔ اور یار اللہ نے یہ شرف یہ مقام تے مرتبہ عطا فرمایا کہ سیدہ عائشہ دا سارا خاندان میرے نبی دے منن والے نے۔ یہ کوئی تھوڑا ارادہ ہے کہ باپ صدیق رضی اللہ تعالی عنہ، باپ ابو بکر میرے نبی دا صحابی ہے، ماں ام رومان میرے نبی دی صحابی ہے، سیدہ عائشہ کی بہن سیدہ اسماء میرے نبی بھی صحابی آئے، حضرت اسماء دا بیٹا عبداللہ ابن زبیر، سیدہ عائشہ دا بھانجا عبداللہ ابن زبیر، وہ بھی میرے پیغمبر علیہ السلام دا صحابی ہے۔ ادھروں دو پھوپھو سیدہ عائشہ دیا، یہ بھی میرے پاک پیغمبر علیہ السلام دی صحابیات نے۔ میں قربان جاواں سیدہ عائشہ انہاں دا دادا ابو قحافہ وہ بھی میرے پیغمبر علیہ السلام دا صحابی ہے۔ یار سارا خاندان ایسا ہے، اللہ نے شان تے شرف عطا فرمایا کہ سیدہ دا سارا دے سارا خاندان میرے نبی دے منن والے نے، سارا خاندان سیدہ عائشہ دا میرے نبی دے منن والے نے، پورے خاندان کو اللہ نے شرف عطا فرمایا۔ اللہ سیدہ عائشہ دا نکاح میرے پاک پیغمبر علیہ السلام نال ہو گیا۔ فرما عائشہ نو اللہ نے کیسا احساس عطا فرمایا، اتنی محبت اور اتنا پیار حضور دے صحابان دے نے۔ اکثر و بیشتر صحابہ نے ویندے آمنہ دے لال جدو سیدہ عائشہ دے کار ہوندے میرے آقا زیادہ خوش نظر آؤندے سن۔ تے صحابہ بھی نا جنہ کوئی تحفے تحائف دینے ہوتے سن، صحابہ پیغمبر علیہ السلام کو تحفے دیندے تحائف دینے چاہیے، دینے چاہیے نے، دیا کرو مولویاں نو، اپنے علماء نو، قاریاں نو، خطیباں نو۔ اے پیغمبر دے صحابہ دی سنت ہے، صحابہ نا نبی علیہ السلام کو تحفے تحائف اودو ہی دیندے جدو میرے پیغمبر سیدہ عائشہ دے کار ہوندے۔ صحابہ بھی سمجھتے میرے آقا جدو ماں عائشہ دے کار ہوندے نے زیادہ خوش نظر آؤندے نے۔ اللہ میں قربان جاواں اور چلے ماشاءاللہ، اللہ اکبر۔ اللہ تعالیٰ سلامت رکھے، صحت لمبی زندگی عطا فرمائے۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام صحابہ بھی سمجھتے نے میرے آقا علیہ السلام دیا سیدانہ محبتاں کچھ زیادہ نے، اور اتنا پیار ماں عائشہ صدیقہ نے فرماتے۔ ایک دن میرے آقا فرماتے نے عائشہ اینا سفر کرن دے، آپ فرماتے نے عائشہ آج تمہیں دوڑ لا لئیے، کی کر لئیے، آگئے ہو جی ماشاءاللہ۔ کنگل پوری صاحب تشریف لائے جی ماشاءاللہ، اللہ نے صحت نہ لمبی زندگی عطا فرمائے۔ مولانا یاسر اکبر صاحب ماشاءاللہ، میاں عبدالغفار صاحب، اور میرے سجے حاجی عبد افضل مغل صاحب ماشاءاللہ، اور ساڑھے حاجی محمد شفیق صابری صاحب، پھر اگے جناب شفیق رحمانی صاحب، ایندی چودھری نوید گجر صاحب بھی آجو تسی میں سٹیج آجو ماشاءاللہ، آجو تھوڑا کرسی انتظار کر رہی ہے ادھر ہے۔ اللہ دی رحمت اللہ تو اڈا ساڈا سارے آندہ آؤنا بیٹھنا قبول فرمائے، آمین کہو، آمین تو کہہ دو۔ ہم پریشان سہمے نظر آ رہے ہو، اللہ تو اڈے ساڈے سارے آندھی حاضری اپنے دربار اندر قبول فرمانا ہے۔ بیویاں بہنا ساڑیاں کافی تشریف لے آئیاں نے، اللہ ساڑیاں ماما بہنا بیٹیاں نو ایک ایک قدم دے بدلے بھی جزائے خیر عطا فرمائے۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد
محمد صلlallahu علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام فرماتے نے عائشہ محبت لیے پیار ہے آپ فرماتے نے عائشہ آتوں میں دوڑ لا لئیے تے دوڑ لان لگ پہ دوڑن لگ پہ میرے آقا تے ماں دی عائشہ اچھا یہ بھی پتہ لگتا ہے حضور علیہ السلام نے نا اپنے گھر دا ماحول بڑا ایزی رکھیا گھر وچ ہر والے ڈانگ ہی نہ چکی رکھیا کرو کیوں جی علی صاحب ماڑی دی گل ہو گئی تے دو چار ٹھوک چھڑیاں ماڑی دی گل ہوئی تے دو چار پھڑ کے ٹھوک دیتی ہیں کئی بندے ایڈے کرم والے نے وہ آندے نے میں ہے بڈھی نو سیدھا کر دینا لو اونوں سیدھا کردیا آپ سیدھے ہو جاندے یہ خیر نہ نہیں سیدھیاں ہوتی حضور نے فرمایا یہ ٹیڑھی پسلی جو پیدا ہوئی عورت تے پسلی ذرا ٹیڑھی ہوتی پسلی ذرا حضور نے فرمایا پسلی جو پیدا ہوئی ہے تے پسلی ذرا ٹیڑھی ہوتی ہے تے حضور نے فرمایا اینو سیدھا کرن دی کوشش نہ کریا جی ایویں توڑ بو گے بس یہ گزارا مزارا جہو جی رب دے دے تے بس بسم اللہ پڑھ کے گزارا مزارا کرتے رہا کرو تے زندگی اپنی گزارنی الحمدللہ تے ایویں گل نال اپنے آپ تو باہر نہیں ہو جانا چاہیے ماڑی جی گل تے چوری صاحب غصے چ آ گیا ہے بچے ڈرتے پھرتے نے بیگم بیچاری دروازے اونے لکن ڈئی ہے میاں صاحب باہروں آ گئے نے بال پیٹیاں تھلے بڑن ڈیا نے آدم بو کون آ گیا ہے میاں صاحب آ گئے نے میاں صاحب آ گئے نے کیا اور کوئی بلا آ گئی ہے اور اتنا بھی روب نہیں رکھنا چاہیے گھر کا ماحول اچھا رکھنا چاہیے ایزی رکھنا چاہیے کسی نے ہاشا مزاق محبت پیار دعا کرو اللہ سانو گھر کا ماحول اچھا رکھن دی توفیق عطا فرمائے بیگماں دی قدر کریا کرو بڑھیاں نہ لڑائی کرنی آج وعدہ کر کے دو کوئی بندہ اج تو بعد تواڈا کوئی کسی اپنی بیگم نہ لڑائی نہ کرے یہ کرم والیاں تواڈیاں خدمتاں کردیاں نے دیکھو سحریاں افطاریاں تواڈے کپڑے ہیں جناب قدم قدم تے تواڈا خیال رکھدیاں نے تے انہاں نوں ہر والے دبکے ہی نہ مارتے رہیا کرو کسے نے یہ گرم ہو پہن تے تسی چپ کرو تسی گرم ہو جان تے بیبیو بہنو تسی برداشت کر لیا کرو بس انجی گھر دا نظام چلانا چاہیے خیر اللہ ذل جلال دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماتے نے عائشہ آنا دوڑ لا لئیے تے دوڑ لاون لگ پہ دوویں بزرگ دوڑن لگ پہ تے دوڑ دیا ماں عائشہ اگے لگ جاندی ہے دوڑ دیا عائشہ کے لگ گئی ہے پھر کچھ وقت دے بعد کتے موقع بنیا میرے آقا فرماتے نے عائشہ آنا آج پھر دوڑ لا لئیے تے آج پھر دوڑ لائی تے میرے نبی اگے لنگ گئے آپ فرماتے نے عائشہ تل کا بے تل کا وہ پرانا حساب برابر ہو گیا اور دن تو اگے لنگ گئی سے آج میں اگے لنگ گیا حساب برابر ہو گیا میرے بھائی میرے برادر کرا کا ماحول ایسا پیار دا رکھیا کرو ایک دن نہ حضور علیہ السلام اے نہ غسل کرن ڈے نے نہان ڈے نے تے ماں دی عائشہ نے اج بک بھر کے آٹے دی میرے نبی تے سٹ دیتی ہے حضور نہا کے باہر نکلن لگے تے میرے ماں عائشہ نے آٹے دا بک بھر کے سٹ دیتا تے میرے نبی نے بھی غصہ نہیں کی آقا ناراض نہیں ہوئے آپ فرماندے نے عائشہ آٹا سٹنا سی تے پہلے ٹائم نہ سٹ دے اور میں نہا کے باہر نکلن لگا تے آٹا سٹ دیتا ہی کہن لگی سونیا میں سنیا آٹے نال میل بابا لتھ جاندی ہے ماحول کرتا میرے نبی نے انجدہ رکھیا چودھری شاہد گجر صاحب گل گل نہ ناراض نہ ہویا کرو بیگمانہ انہا کرما والیاں نال محبت رکھیا کرو تے پیار رکھیا کرو اللہ پر مصیبت ہے ساڈے جو جیڑا کوئی تھوڑا بہتا کو بیگم دا خیال رکھن لگ پیا اونوں پھر ہی ڈر ہوندا ہے کئی اونوں کہن لگ پے نے لے رن مرید ہی بن گیا تھلے ہی لگ گئے ہر بڑے بڈھی نہیں کام کرتا رہنا اور انج دیا گلاں نہ کریا کرو بیگماں نال پیار کرنا میرے نبی دی سنت حضور علیہ السلام دے بارے نا حدیث پاک جانتا ہے میرے آقا علیہ السلام نا جدو کھانا کھاندے نا
ماں دی عائشہ فرماندیاں نے اتنا پیار نبی پاک فرماندے جس برتن جتھے منہ رکھ کے پانی میں پیندی اوتھے منہ رکھ کے آمنہ دے لال پیندے۔ ایتھے کئی بندے بڈھی دا جھوٹا نہیں کھاندے، بیگم دا بچہ پانی نہیں پیندے، بیگم نہ بیٹھ کے روٹی نہیں کھاندے، تے ساڈیاں وڈیریاں ماما کرمالیاں اللہ انہاں نوں بھی ہدایت عطا فرمائے، کرمالیو جے دوویں جی کٹھے کسے ٹائم بیٹھ کے روٹی کھان نا انہاں نوں کھان دیا کرو، کٹھے کسے ٹائم بیٹھ کے کھان دیا کرو، اسی بھی پریشان نہ ہویا کرو۔ اللہ ذل جلال دے پاک پیغمبر علیہ السلام ماں دی عائشہ فرماندیاں نے جس ہڈی نوں میں بوٹی اتار کے رکھ دیندی ہڈی نو میرے نبی پکڑ دے تے اپنے منہ چ پا کے چوسیا کر دے سن۔ اینا پیار اینیاں محبتاں اللہ دے پاک پیغمبر علیہ السلام اینیاں محبتاں فرما دے سبحان اللہ۔ میں قربان جاواں کون سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا جنہاں نو اللہ نے شان عطا فرمایا، اللہ نے منصب تے مقام تے مرتبہ عطا فرمایا۔ ویسے تے زندگی بہت دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام نال ماں عائشہ صدیقہ نے کئی سفر فرمائے نے، اور ویسے بھی نا نبی علیہ السلام دی عادت مبارکہ آپ کی طبیعت مبارکہ یہ ہے میرے آقا جدوں بھی کوئی لمبا سفر فرما دے اپنی بیویاں دے درمیان پورا اندازی کر دے، جس بیوی دا نام نکل آؤندا آقا انہوں سفر دے نال لے کے تشریف لے جاندے، یعنی پیغمبر علیہ السلام اپنی بیویاں دے درمیان نا انصافی کر دے، نا انصافی نہیں کر دے، حضور پورا اندازی کر دے۔ ایک سفر دے نا ماں دی عائشہ نبی علیہ السلام دے نال نے سفر تو واپس آن لگے نا، اچانک پتہ لگا ماں دی عائشہ دا ہار گم ہو گیا، کتے ڈگے ہے تے سواری دے تھلے آ گیا، اتے اونٹنی بہ گئی، سواری بہ گئی، پتہ نہیں لگن دیا ہار کتے آ۔ صحابہ پریشان نے، میرے آقا اپنے خیمے دے اندر تشریف فرمانے، صحابہ ہار تلاش کر رہے تے ہار نہیں مل رہا، اتنی دیر نو عصر دی نماز دا ٹائم ہو گیا، عصر دی نماز دا ٹائم گزرن دا خطرہ ہے۔ صحابہ کہنے لگے ابو بکر یا تہاڈی بیٹی عائشہ دا ہار گم ہو گیا تے ادھر عصر دا نماز دا ٹائم ہو گیا تے ہار بھی نہیں لبن دیا۔ اگلی پریشانی یہ آ کہ پانی بھی کوئی نہیں، وضو کتھوں کریے تے نماز کیویں ادا کریے۔ ابو بکر نا جس خیمے اندر میرے آقا تشریف فرما سن، ابو بکر اس خیمے دے اندر چلے جاندے نے کہ جا کے ویکھیا آخر بیٹی سیدہ عائشہ بیٹی ابو بکر دیے تے ابو بکر میرے پیغمبر دے سسر لگ دے نے، سیدہ عائشہ میرے پیغمبر دی اہلیہ نے اندر خیمے ابو بکر گیا نا اند مصطفیٰ دے پٹ تے سیدہ عائشہ دے پٹ تے سیدہ دی ران مبارک دے میرے نبی نے اپنا سر رکھے آئے تے نبی آرام فرما رہے ہیں۔ سیدہ دی گود اندر نا اپنی بیگم دی گود اندر مصطفیٰ نے سر رکھے آئے تے نبی آرام فرما رہے ہیں۔ ابو بکر نے جاندیا نا اج کس کے سیدہ عائشہ دی بکھی وچ ٹھنڈا ماریا، بیٹی سی غصے نال ٹھنڈا ماریا، کہن لگے عائشہ تیری ماں تینوں گم پائے، ہار تیرا گم ہو گیا، پریشانی مسلمانوں واسطے بن گئی ہے، ہار نہیں تیرا لبن دیا تے نالے پانی کوئی نہیں، مسلمان نماز کیویں ادا کر۔ ماں عائشہ کہن لگیاں مینوں تکلیف تے بڑی ہوئی ہے پر میں پیر ہلایا نہیں، لات ہلائی نہیں کہ نبی دی نیند نہ خراب ہو جائے۔ اینی دیر نو نا حضور دی جا کھلی، اٹھے آ فرماندے نے خریت سونیا ہار عائشہ دا گم ہو گیا ہے، نماز دا ٹائم گزرن دیا، پانی لبن نہیں دیا،
اچانک سواری اٹھی، سواری دے تھلے ہار مل گیا ہے، پانی نہیں لبن دیا۔ عائشہ دی وجہ تو لیٹ ہو گئی نماز۔ اللہ نے قرآن نازل فرمایا فَتَيَمَّمُوا صَعِيدًا طَيِّبًا۔ سونیا محبوبہ پریشان نہ ہویا جے، ہار عائشہ کا گم ہو گیا تے لیٹ ہو گئے ہو، پانی نہیں لگن دیا۔ اج دے بعد قیامت تک واسطے تواڈی امت نو سہولت مل گئی ہے کہ پانی نہ ملے، پاک مٹی نال تیمم کر کے نماز پڑھ لو، اللہ انج بھی قبول فرما لے گا۔ ابو بکر کھڑے نے، صحابہ دیاں اکھاں ڈل پئیاں، فرماندے نے اوئے ابو بکر تیرے خاندان دے اگے ہی بڑے ساڈے تے احسان نے، ابو بکر تیرے خاندان دے کوئی اسلام تے تھوڑے احسان تے نہیں، تیری بیٹی دا ہار گم ہویا، اللہ نے ساڈے تے احسان فرمایا، اللہ نے سانو تیمم دی سہولت عطا فرما دیتی ہے۔ میرے بھائی میرے برادر، کون ماں دی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا کی شان دسامی عائشہ دا۔ پھر کہہ دو سبحان اللہ، آواز نہیں آئی، اس کہہ دو، گوڑے چھاڑ کے کہو سبحان اللہ۔ کی شان دسامی امی عائشہ دا، اور جدی شان دے وچ قرآن آیا، کی شان دسان امی عائشہ دا، جدی شان دے وچ قرآن آیا، اور جدے در اقدس تے چل چل کے، جدے در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا، جدے در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا۔ اور بات سنیا دے اے بیٹی پاک صدیق دیے، اے بیٹی پاک صدیق دیے، اے شوہر نبی سہارے نے، اصحاب نبی دے پیارے نے، اور جنہ تن من نبی تو وارے نے۔ کون پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پاک پیغمبر علیہ السلام، آپ نے ایک اور لمبا سفر فرمایا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے سن 5 ہجری کتنے؟ سن 5 ہجری دے اندر اللہ دے پاک پیغمبر علیہ السلام غزوہ بنی المصطلق واسطے تشریف لے جا رہے ہیں، اور دعا کرو ہاں اج ماں عائشہ دی وفات دا دن ہے، اللہ سانو سارے انو جنت وچ ماں عائشہ دا ساتھ عطا فرمائے۔ ماں عائشہ دی محبت لے کے آئے ہو، اور ماں عائشہ دے روحانی بیٹے اور بیٹیاں آئے ہو، اللہ جی میں تیرے گھر وچ اکٹھے ہاں، ماں دی عائشہ نہ جنت وچ اکٹھے فرما دے۔ سن 5 ہجری دے اندر اللہ دے پاک پیغمبر علیہ السلام غزوہ بنی المصطلق واسطے میرے آقا تشریف لے جا رہے ہیں۔ آج قرآن ڈالیا گیا تے نامہ نکلیا، میری تے تواڈی اما جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، میرے آقا جدوں بھی لمبا سفر فرما دے اپنی بیویاں دے درمیان قرآن تازی کر دے، جس بیوی دا نام
آقا انہوں سفر دے نال لے جاندے اج سن 5 یا 6 ہجری دے اندر میرے آقا غزوہ بنی المصطلق واسطے جا رہے ہیں نام نکل آیا میری تے تواڈی اما جان عائشہ صدیقہ دا میرے آقا علیہ السلام ماں عائشہ نو نال لے کے تشریف لے جا رہے ہیں اور اے جڑا غزوہ ہے نا بنی المصطلق اے دے اندر میرے آقا دے نال 3000 دا لشکر ہے کنے ہزار 3000 دا لشکر میرے آقا علیہ السلام دے ہمراہ اللہ دے پاک پیغمبر اس غزوے واسطے تشریف لے جا رہے ہیں تے بعد اندر کہ جنگ ہوئی نہیں ایویں مختصر جی لڑائی ہوئی ہے دشمن ہتھیار سن کے نس گیا بعد اندر کہ جنگ ہوئی ہے خیر اس جنگ تو فارغ ہو کے نا میرے آقا علیہ السلام اس غزوہ بنی المصطلق تو واپس تشریف لے آ رہے ہیں سفر کر دیا میرے پاک پیغمبر علیہ السلام نے ایک جگہ پہ آ کے میرے نبی نے پڑاؤ کر لے آئے صحابہ بھی بہ گئے آقا بھی آرام فرمان لگ پہ بھائی رات دا ٹائم ہے تھک گئے جٹ سان لی لئیے کہ پھر اپنا اگلا سفر شروع کریں گے صحابہ بھی آرام کر رہے ہیں میرے پاک پیغمبر علیہ السلام بھی آرام فرمان لگ پہ رات دی تاریکی ہے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ اپنے حوض وچ اٹھیا کہ سیدہ ماں عائشہ قضاء حاجت کرنے واسطے نا ذرا دور چلیا جاندیاں نے قضاء حاجت تو فارغ ہوئیا واپس اپنی جگہ تے آ گئی آ کے لیٹ جاندیاں نے اپنے گلے نو ہاتھ ماریا گلے دے اندر ایک موتیاں کا ہار ایک نگینے دا سیٹ موتیاں دا سیٹ ہاتھ ماریا ہار نظر نہیں آ رہا سیدہ عائشہ سمجھ گئی بھئی ہار کتے ڈگ پہ آئے کہ ماں عائشہ ہی نہیں قدمہ تو واپس آئی آکے نا ہار تلاش کرن لگ پئیا ہار تلاش کرتے آئے وقت کافی گزر گیا ہے ادھر میرے پاک پیغمبر علیہ السلام نے صحابہ نو اعلان کر دیتا ہے الرحیم پروانے ہو چلو اگلے سفر دیا تیاریاں کریے چلو مدینے دے رائے پئیے صحابہ نے سواریاں اٹھائیاں نے مدینے دے رائے پہ گیا تو انہاں جیڑا حوض اونٹ تے رکھیا جاتا ہے وہ حوض جدے وچ اما دی بیٹھیا کر دیا سا انہاں وہ حوض چکیا ان جی چک کے سواری تے رکھ دیتا ہے انہاں نو پتہ بھی نہ لگا وچ ماں عائشہ صدیقہ ہے نیوی کے نہیں بازی فرما دیا نے بھلا انہاں نو پتہ کیویں لگدا میرا تے وزن ہی کوئی نہیں سی اور وزن کنج بندا کئی دن تے ساڈے چولہیاں وچ اگ نہیں سی بلدی کھان نو لبدا کچھ نہیں کئی دن فاقے چلدے رہندے میرا وزن کیویں بندا ہے آخر سیدہ عائشہ دی عمر بھی تے اجے تھوڑی ہے اللہ صحابہ نے اونجی چکیا حوض تے سواری تے رکھیا انہاں نو پتہ نہیں لگیا ماں عائشہ تے ہار تلاش کرتی پھردی ہے مدینے تے رائے پہ گئے تے سفر کرتے ادھرو نا اجے منہ اندھیرا اند سورج دیاں کرنا اجے ظاہر نہیں ہوئی میرے آقا علیہ السلام نے ایک صحابی نے حضرت صفوان بن معطل رضی اللہ تعالی عنہ آپ نے فرمایا صفوان
تو قافلے دے پیچھے پیچھے آنا ہے. اگر قافلے دی کوئی ڈگی ٹٹھی چیز پیچھے رہ جائے انہوں پکڑ کے اگے قافلے تک پہنچانا ہے. حضرت صفوان آتے نے ادھے سورج دیا کرنا ظاہر نہیں ہوئی یار میں چلدا آ رہا یاد میری دوروں نظر پیندیاں نے مینوں ایک ٹھٹڑی نما کوئی چیز نظر آتی ہے. میں سوچیا شاید کسی صحابی دا شمار رہ گیا ہوئے گا. کہنے لگے میں اور ذرا قریب آیا نا تو پردے دیاں آیاتاں نازل ہون تو پہلا حضرت صفوان نے ماں عائشہ نو ویکھیا تے ہے اسی آیاتاں پردے دیاں بعد وچ نازل ہوئیاں نے. کہنے لگے اج میریاں نظراں پئیاں تے میں ویکھیا یہ کوئی سامان نہیں پیا یہ ماں عائشہ صدیقہ لیندیاں نے رضی اللہ تعالی عنہا. ماں عائشہ ہار تلاش کر دیا واپس آ کے اس جگہ تے بیٹھ گئی کہ بیٹھیا نیند آ گئی تے ماں بھی لیٹ گئی. سوچیا ہے بھئی جدو اللہ دے پاک نبی اگے جان گے انہاں نوں جدو پتہ لگے گا تے مینوں بندہ کل کے منگوا لین گے یا آپ تشریف لے آؤ گے. ماں اسے قافلے والی جگہ تے بیٹھیاں نے تے ماں عائشہ نوں نیند آ گئی. حضرت صفوان نے ویکھیا تے ماں عائشہ صدیقہ لیٹیاں نے اے ذرا لاگے آ کے نا تے ذرا اونچی آواز نہ پڑھ دے نے انا للہ و انا الیہ راجعون. انا للہ پڑھ دینے تے آپ سائڈ پہ ہو گیا. سیدہ عائشہ جلدی نہ اٹھیا اپنا دوپٹہ درست کر لے آئے اپنا چہرہ چھپا لے آئے. جناب صفوان نے اپنی سواری نو بٹھایا ہے سیدہ عائشہ نو تے سوار کر لیا. حضرت صفوان نے مہارت کو پکڑ رہی ہے اگے چلن لگ پے. ادھر میرے پاک پیغمبر علیہ السلام اگے جا کے ایک جگہ تے میرے نبی نے پڑاؤ کیتا ہے اور اس قافلے دے اندر عبداللہ ابن ابی منافق بے ایمان بھی ہے یہ کئی ساتھی بھی ہے اندر دوروں نظراں پیندیاں نے انہاں دیاں نظراں سیدہ عائشہ دے پئیاں. حضرت صفوان بن معطل دے نظراں انہاں منافقہ بے ایماناں دیاں پیندیاں نے تے عبداللہ بن ابی منافق جیڑا نا اکھاں دے اشارے کردا اپنے یاراں بیلیاں نو اشارے نال کہن لگا او ویکھو او صفوان بن معطل آ رہے نے نال مصطفیٰ دی زوجہ عائشہ آ رہی نے. عائشہ اینی چنگی ہوندی تے پیچھے کیوں رہ جاندی. توبہ اللہ میری تو جائے بدبختہ تینوں زمین نے غرق کیوں نہ کر لیا تینوں الزام واسطے بھی گھر لبا تے مصطفیٰ دا ہی لبا. اس بدبخت نے اکھاں دے اشارے کیتے کہن لگے جے نبی دی بیوی ایڈی چنگی ہوندی تے پیچھے کیوں رہ جاندی. اللہ میری توبہ میرے آقا علیہ الصلوۃ والسلام صحابہ میرے پیغمبر دے ہمراہ نے اس سفر تو واپس مدینہ طیبہ پہنچ گئے کہ سیدہ عائشہ اپنے گھر دے اندر نے ماں عائشہ نو کوئی خبر نہیں مدینے اندر کی کوہرام مچ گیا ہے مدینے اندر کی افواہاں پھیل گئیاں نے منافق طرح طرح دیاں گلاں کرن نے اور انہاں بے ایماناں نے جڑے کوئی نئے مسلمان ہوئے سن نا انہاں مسلماناں نو بھی انہاں گلاں وچ شامل کر لیا ہے. اللہ جگاں دے پیر علیہ السلام تک بھی خبراں پہنچیاں کہ میری عائشہ تے الزام لگے آئے میری عائشہ تے ظالماں نے تہمتاں لا دتیاں نے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام بھی پریشان نے تے میرے آقا علیہ السلام اپنے گھر تشریف لے آندے نے. ماں دی عائشہ فرماندیاں نے مینوں تے پتہ ہی کوئی نہیں میرے بارے مدینے کی گلاں ہو رہی
نے میرے بارے کی طوفان بدتمیزی بابا ہو چکا ہے تے بس مینوں اینا کو پتہ ہے نبی دیاں پہلے والیاں محبتاں نہیں رہ گئیاں میرے نبی دے پہلے والے پیار نہیں رہ گیا میرے آقا گھر تشریف لے آندے تے حضور نہ دروازے تو ہی آواز دے کے پوچھ لیندے عائشہ دا کی حال ہے بیمار دا کی حال ہے سیدہ نو بخار بھی تے ہو گیا کوئی سفر دی تھکاوٹ ہے میرے آقا دروازے تو پوچھ کے پشان ٹر جاندے نے عائشہ دا کی حال ہے میں آندھی آقا الحمدللہ اللہ دا شکر ہے میرے آقا علیہ السلام 40 دن تک پریشان رہ کنے دن 40 دن تک پریشان رہ اور جامعہ ربانیہ چاہن والے ہو یار ایک گل دا میں رب دا واسطہ دے کے سوال کرنا چاہنا اور یار جے میرے نبی ساریاں لکیاں چھپیاں جان دے سن جے میرے نبی میں غیب جان دے سن تے پھر 40 دن تک پریشانیاں کا دیا رہیاں پھر میرے نبی نو کیوں نہ پتہ لگیا میرے آقا پریشان نے آپ فرماندے نے صحابیوں مینوں میری عائشہ دے بارے کوئی مشورہ دیو نا میں عائشہ دے بارے پریشان ہاں جناب علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ عرض کر دے نے سونےو اللہ نے تانوں ہور بھی بیویاں عطا فرمائیاں نے عائشہ نہیں تے ہور بھی تے بیویاں ہیں نے نا کیڑی گل ہے عمر میری عائشہ دے بارے کوئی مشورہ دے ہاں میں عائشہ دے بارے پریشان ہاں تے جناب عمر کہن لگے سونےو ایک گل دا جواب تسی مینوں دیو ہاں عائشہ نال جدوں نکاح کیتا دے میری مرضی نال کیتا دے فرمایا نہیں عمر سونےو عائشہ دا نکاح تواڈے نال تسی اپنی مرضی نال کیتا فرمایا میری مرضی نال بھی نہیں ہویا سونےو عائشہ نال نکاح ام رومان دی مرضی نال کیتا دے یا صحابہ دی مرضی نال کیتا دے تے میرے آقا علیہ السلام فرماتے نے عمر عائشہ نال نکاح ہویا تے عرش والے دی مرضی نال ہویا عائشہ نال نکاح ہویا تے عرش والے دی مرضی نال ہویا تے عرض کردے نے سونےو رب اپنے پاک نبی واسطے ناپاک بیوی دا انتخاب نہیں کر سکتے اللہ خود پاک ہے اللہ دا نبی پاک ہے تے نبی دیاں بیویاں بھی نبی دیاں بیویاں پاک نے نبی دا بستر بھی پاک ہے اللہ عمر کہن لگے سونے ہوئے ہو نہیں سکتا کہ پاک نبی دے پاک بستر واسطے میرا اللہ ناپاک بیوی دا انتخاب نہیں کر سکتا کہن لگے سونے ہو میرا دعوت میرا اعلان ہے عائشہ پاک بولو عائشہ جیدہ ایمان ہے ماں عائشہ پاک رضی اللہ تعالی عنہ میرے آقا علیہ السلام پریشان ہے عائشہ دے مسئلے دے اندر میرے نبی غم صدا میں ایک دن جگہ دے پیر علیہ السلام تشریف لے آئے ماں دی عائشہ فرماندیاں نے میں عرض کی تھی کئی دن گزر گئے نے حضور میرے نہ گل ہی نہیں کر دے کئی دن گزر گئے نے بس ایویں ٹمپریلی دیا بندہ جویں اپنا فرض ادا کردا ہے میرے آقا پوچھ کے تے واپس ٹر جاندے نہ پہلے والیاں محبتاں رہ گئیاں نے نہ پہلے والے پیار ہی رہ گئے نے ماں عائشہ بھی تے پریشانی تے عالم اندر اکھاں چوں آنسو ڈل رہے نے عرض کر دیا نے سونےو اگر مینوں اجازت ہو تے میں اپنے ابو دے گھر ہی چلی جاواں میرے آقا علیہ السلام فرماندے نے عائشہ ہاں ابو دے گھر جانا چاہنی ہے تے چلی جا سیدہ عائشہ میرے آقا علیہ السلام نے تو غلام نال کلے آئے تے سیدہ عائشہ اپنے ابو دے گھر آ گئی آ کے دروازہ کھٹکھٹایا تے ماں ام رومان نے دروازہ کھولیا تے ماں ام رومان دیاں اکھاں ڈل رہیاں نے
मापे हो जानते हो जिदी बेटी दी इज्जत वाली सफेद चादर ते दाग लग जाए अल्लाह दी कसम है उन्हां मापियां दा माशरे च मुंह कढना मुश्किल हो जाता है। दुआए करो अल्लाह सानू बेटियां दित्तियां नहीं ते बेटियां दी इज्जत दी हिफाजत फरमा। जिदी बेटी दी इज्जत वाली सफेद चादर ते दाग लग जाए मापियां का जीना हराम हो जाता है। सैयदा मां उम्मे रुमान रजी अल्लाह तआला अन्हा ने दरवाजा खोलिया एंड सैयदा आयशा दौड़ के मां दे गले च लग जांदियां ने ते छम छम अखां डुल पईयां ते फरमांदियां ने अम्मी बड़ा पता ही तुहाडी बेटी दे बारे मदीने च की गल्लां हो रही ने। फरमादियां ने हाँ बेटी आशा पुत्र गल्लां ते मैं भी सुनिया ने। अम्मी इस गल दा मेरे अब्बू नू भी पता है कि नहीं? हाँ बेटी तेरे अब्बू नू भी पता लग गया है। अम्मी इस गल दा मेरे नबी नू भी पता है कि नहीं? हाँ बेटी आशा तेरे नबी नू भी पता लग गया है। सैयदा आशा दे सबर दे सारे बंधन टुट गए ने अखां डुल रही ने छम छम रोई जांदियां ने मां बेटी रोंदियां ने पईयां अखां डुल रही ने। ऊपर वाले कमरे दे अंदर अबू बकर सिद्दीक बैठे ने ते रब दा कुरान पे पढ़दे ने। ऊपर वाले कमरे के अंदर अबू बकर बैठे ने अल्लाह के कुरान दियां तिलावतां कर रहे ने। मां बेटी दियां सिसकियां निकलियां रोंदियां आवाज़ां निकलियां रोंदियां सिसकी दी आवाज निकली। अबू बकर ऊपर वाले कमरे चो नीचे तशरीफ लाया है आके बेटी आयशा नु सीने ना लगाया। फरमाते ने बेटी आयशा बेटी सबर कर पुत्र गल्लां ते मैं भी सुनिया ने अल्लाह बेहतर फरमाएगा। ते नाल फरमाते ने बेटी आयशा इंज दे हालात अंदर पुत्र तैनू साडे घर नहीं सी आना चाहिए। और लोगो अकलमंद मापे जिन्हां धीआं नू फसाना हुंदा ओ धीआं नू घर नहीं बिठाया करते। और लोगों बेटियां घर रखन वालियां चीज नहीं होंदियां। क्या लगे आयशा इंज दे हालात अंदर पुत्र तैनू साडे घर नहीं सी आना चाहिए। जनाब सिद्दीक अकबर ने अपनी बेटी आयशा नू नाल लिया ते मेरे आका अलैहिस्सलाम दा दरवाजा खटखटाया। बेटी आयशा नू मेरे नबी को लेके चले गए ते मेरे नबी भी नीवी पा के बैठे ते नबी दी अखां डुल रही ने छम छम पैगंबर रोई जा रहे ने। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम दियां अखां चो आंसुआं दियां चढ़ियां नजर आ रही ने। एक जनाब अबू बकर जाके करीब बै गए ने मां आयशा सिद्दीका भी बै गई ने। एक और औरत एक बीबी है वो भी आके लाके अंसारिया औरत है वो भी आके करीब बह गई है। ते मेरे आका अलैहिस्सलाम ने एंड मां आयशा सिद्दीका दे चेहरे पर नजरा उठाइया। आप फरमाते ने आयशा 40 दिन हो गए ने मैं तेरे मसले च परेशान हाँ। आयशा आखिर बंदियां को गलतियां हो जांदियां ने। आयशा जे गलती हो गई जे गुनाह हो गया ते दसना अल्लाह को मुआफिया मंग लेने मां आयशा दियां अखां डुल पईयां सारों कितार रोन लग पईयां। क्या लगियां सोने तुहाडे कोलों इंज दी तवक्को नहीं सी आका तुहाडे कोलों इंज दी उम्मीद नहीं सी सोने तुसी भी इंज दियां गल्लां कर दित्तियां ने। मेरे आका फरमांदे ने आयशा फिर भी दसना जे गलती नहीं होई ते तां भी
دس عائشہ جے غلطی ہو گئی تے تاوی دس دے ماں عائشہ کہن لگیا سونے ہو اصل وچ گل ہن اے حالات ایسے بن گئے نے جے میں آکھا میں گناہ نہیں کیتا تو تساں مننا کوئی نہیں جے میں آکھا میں گناہ کیتا تے میں کیتا کوئی نہیں میری مثال عائشہ فرماندیاں نے اتنی پریشانی میں اتنی ٹینشن دے اندر اینو جناب یعقوب نبی دا نام بھی بھول گیا ہے عائشہ فرماندیاں نے سونے ہو میری مثال تے یوسف دے ابو والی مثال ہے میں تے اونجی آکھاں گی جویں یوسف دے ابو نے آکھیا سی فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون سونے ہو میں تے اور صبر ہی کرانگی جنہیں یوسف دے ابو نے صبر کیتا ہے اللہ میرے پاک پیغمبر علیہ السلام پریشان ہے سیدہ عائشہ بھی روئی جاندیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام بھی روئی جا رہے ہیں کہ بالآخر ماں دی عائشہ فرماندیاں نے ادنا اچانک میں اللہ دے پاک نبی دے چہرے پر دیکھے آنا میرے آقا علیہ السلام دے انج پسینے دے قطرے موتیاں دی طرح آپ دی پیشانی تے بکھرن لگ پے آپ دی پیشانی تے موتی بن بن کے پسینے تے گرن لگ پے میرے آقا دا سر مبارک ذرا چکن لگ پیا ہے ماں دی عائشہ فرماندیاں نے میں سمجھ گئی جبریل آ رہا ہے ماں عائشہ فرماتی میں سمجھ گئی جبریل آ گیا ہے میں سمجھ گئی وحی نازل ہو لگی ہے میرے آقا علیہ السلام اگر وحی تو فارغ ہوئے نا آمنہ دلال نے انج اپنا چہرہ اٹھایا آپ فرماتے نے عائشہ مبارک ہوئی عائشہ مبارک ہوئی سونے ہوندے پریشانیاں سے بھلا قادیاں مینو مبارکاں دے رہے ہو میرے آقا علیہ السلام فرماندے نے اے میری عیش بھی آ رہی ہے اللہ ذوالجلال نے تیری صفائی اندر ایس قرآن دیا 18 آیاتاں نازل فرما دیتیاں تیری صفائی اندر تیری پاکیزگی اندر اللہ نے قرآن دیا 18 آیاتاں نازل فرما دیتیاں یعنی اللہ نے قرآن دا پورا رکوع نازل فرما دیتا ہے اللہ ذوالجلال فرماتے ہیں اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ فرماتے ہیں ان الذین جاؤوا بالافک عصبۃ منکم لا تحسبوه شرا لکم بل هو خیر لکم لکل امرئ منهم ما اکتسب من الاثم والذی تولى کبرہ منهم له عذاب عظیم اللہ نے قرآن نازل فرمایا وَلَوْلَا إِذْ سَمِعْتُمُوهُ قُلْتُمْ مَا يَكُونُ لَنَا أَن نَّتَكَلَّمَ بِهَٰذَا سُبْحَانَكَ هَٰذَا بُهْتَانٌ عَظِيمٌ سونیا تسی جدو سنیا تسی کیوں نہ کہہ دیتا ہے یہ تے سراسر بہتان ہے یہ تے سراسر الزام ہے سونیو عائشہ پاک
عائشہ سونیو عائشہ پاک اللہ اللہ ماں دی ایسا دی آنکھاں ڈول رہی نے ابو بکر بھی کول بیٹھے نے ابو بکر کہن لگے عائشہ پتر اٹھنا اٹھ کے اپنے نبی کا شکریہ ادا کر ماں دی عائشہ کہن یہ تو پہلا نا ماں دی فرما دیا نے میں بھائی آن تو پہلا میں اپنے ابو نو آکھیا سی ابو جی تسی کو میرے والوں صفائی پیش کر دے ہو میں اپنی امی نو بھی آکھیا امی جی میرے والوں کوئی صفائی دے دے ہو ماں بھی کہن لگی بیٹے باپ بھی کہن لگا بیٹی عائشہ اگر گل کسے ہور دی ہوندی تے پتر ہزاراں لکھاں صفائیاں سن معاملہ تیرا تے تیرے محمد آئے صلی اللہ علیہ وسلم اسی کوئی صفائی نہیں دے سکتے ابو بکر کھڑے ہوئے کہنے لگے بیٹی عائشہ اٹھنا اٹھ کے اپنے نبی دا شکریہ ادا کر ماں دی پتہ کیا دیا نے ابو جی نہ میں پہلا تہاڈا شکریہ ادا کرنا نہ میں پہلا اللہ دے نبی دا شکریہ ادا کرنا میں تے اس کائنات دے رب دا شکریہ ادا کراں گی کہ جن نے عائشہ دی صفائی اندر قرآن دا پورا رکوع نازل فرما دیتا ہے میں تے اس رب دا شکریہ ادا کراں گی کہ جس رب نے رہتی دنیا تک واسطے اس قرآن دے اندر 18 آیاتاں عائشہ دی عصمت وچ نازل فرما دیا اور قیامت دی دیواراں تک لوگ اندر رہن گے تے قرآن پڑھتے رہن گے سبحانک پڑھ لو سبحانک ھذا بہتان عظیم میں قربان جاواں عائشہ دیا گواہیاں تے صفائیاں کائنات دا رب پیا دیندا ہے دیکھ لو ایتھے جریج ولی تے الزام لگا گواہی ایک دودھ پیندا بچہ دے رہا ہے جناب یوسف تے الزام لگا گواہی ایک بچہ دے رہا ہے سیدہ مریم تے الزام لگا گواہی بچہ دے رہا ہے پر اللہ ذوالجلال دی قسم جدوں ماں عائشہ تے الزام لگا تے گواہی سچا رب دے رہا ہے ادھر بچہ دے رہا گواہیاں ادھر کائنات آیا سچا رب گواہیاں دے رہا ہے اللہ اللہ تیری پاکیزگی پر نطق فطرت نے گواہی دی تجھے عظمت عطا کی عافیت بخشی فضیلت دی اگر تیری سہما اگر تیری سحر پرور ادا پر حرف آ جاتا خدا کا انتخابی فیصلہ مخدوش کہلاتا خدا لم یزل کا اما خدا لم یزل کا بارہا تجھ پہ سلام آیا خدائے لم یزل کا بارہا تجھ پہ سلام آیا رسول اللہ نے رکھا ہے صدیقہ لقب تیرا رسول اللہ نے رکھا ہے صدیقہ لقب تیرا فقط فرشی نہیں عرشی بھی کرتے ہیں ادب تیرا فقط فرشی نہیں عرشی بھی کرتے ہیں ادب تیرا میرے بھائی میرے برادر میرے آقا علیہ السلام دی ازواج او ماں دی عائشہ صدیقہ نے رضی اللہ تعالی عنہا ماں دی عائشہ صدیقہ 66 سال دی عمر پائی کتنے سال دی 66 سال دی عمر سیدہ ماں دی عائشہ رضی اللہ تعالی عنہا نے پائی ہے اور بالآخر سیدہ ماں دی عائشہ دنیا کا سفر مکا گئیاں اور جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے آپ کی نماز جنازہ پڑھائی ہے اور
آپ کو ہمیشہ واسطے اللہ دے سپرد کر دیتا گیا۔ میرے بھائیوں، میرے برادر، 17 رمضان المبارک آج دے دن ماں دی سیدہ عائشہ دنیا تو رحلت فرما گئیاں، اور میں انہا او ماں دی عائشہ نے جنہ دے بارے قرآن نے اعلان فرمایا۔ اللہ فرماتے ہیں النبی اولا بالمؤمنین، النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجهم امہاتهم واولو الارحام بعضهم اولا ببعض فی کتاب اللہ من المؤمنین والمہاجرین الا ان تفعلوا الى اولیائکم معروفا کان ذالک فی الکتاب مسطورا۔ اللہ کو دعا ہے اللہ منو تے توانو ماں دی عائشہ دی سیرت نو ابنان دی اور ساری زندگی ماں عائشہ دی سیرت دے مطابق زندگی گزارت دی توفیق عطا فرمائے۔ ساڑیاں بیٹیاں، ساڑیاں ماما بہنا بیٹیاں واسطے سیدہ ماں دی عائشہ صدیقہ دی سیرت اللہ نے مشعل راہ بنایا ہے۔ انہاں دی سیرت نو اپناؤ، انشاءاللہ الرحمن رب العالمین دنیا بھی بہتر فرما دیں گے، اللہ آخرت بھی بہتر فرما دیں گے۔ آج دا یہ پروگرام فقط اللہ دی رضا واسطے ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی محبت و عقیدت دے اندر آج دا یہ پروگرام اللہ قبول فرمائے، اور آج دا یہ بیٹھنا اللہ نجات دا ذریعہ بنائے، اور قیامت نو اللہ ماں عائشہ صدیقہ دے منن والیاں تے سانو ساریاں نو شامل فرمائے۔ بیماراں دی صحت واسطے صحابہ کعب تو ہن رہ گیا کی اصل اصل سے پچھلے سال میں وعدہ کیتا سی صحابہ کہف انشاءاللہ اگلا سال بیان کریں گے، لیکن کچھ دوستان نے ساڑھے ملک ضیاء اللہ صاحب اور کچھ دوستان نے اصرار سی کہ ماں دی عائشہ صدیقہ دا بیان کرو۔ چلو انشاءاللہ پھر کسی موقع دے انشاءاللہ تعالی پھر بیان کریں گے۔ کر یار صدیق تیاری ساڑی ازلا تو ہے یاری، کر یار صدیق تیاری ساڑی ازلا تو ہے یاری، ہجرت دی رات ہے باری ساڑی ازلا یاری، تیرا پار صدیق اٹھاوے تینو کوئی تکلیف نہ آوے، تیری بن جاواں اسواری ساڑی ازلا تو ہے یاری۔ دعا کرو اللہ نبی دے یارہ دا سچا یار بنائے، کتاب و سنت کو سمجھ کے اللہ صحیح مانے عمل دی توفیق عطا فرمائے۔ ساڑھے ملک شبیر احمد صاحب انہوں دے سسر اللہ انہوں نے کروٹ جنت الفردوس عطا فرمائے۔ چند دن پہلا وہ وفات پا گئے نے، بڑے اللہ دے پیارے اور نیک بندے سن۔ ملک شبیر صاحب دے سسر نو اللہ کروٹ جنت الفردوس عطا فرمائے۔ اس طرح ساڑھے چو جنہ دے والدین دنیا تو چلے گئے نے، اللہ انہاں سارے دی مغفرت فرمائے، آمین کہو۔ جنہ دے ماں باپ زندہ نے اللہ صحت و عافیت والی لمبی زندگی عطا فرمائے۔ اے پروانہ بچہ انہاں دی اہلیہ بس دعا کرنا اللہ انہاں دی اہلیہ نو مکمل صحت کاملہ عاجلہ نصیب فرمائے۔ ساڑھے چودھری نوید گجر صاحب اللہ انہاں دے ابو جی دی قبر نو جنت آباد بنائے۔ اے جے جگہ دے بیٹھے ہیں یہ جگہ وہ بزرگاں نے اپنے ہتھی خریدی سی، آج دنیا تو چلے گئے نے، اللہ نوید بھائی دے ابو جی دی قبر نو جنت دا بغیچہ بنائے۔